کہ وہ بنی اسرائیل دے وچ بادشاہ بنی اسرائیل دے وچ بادشاہ انہیں کوئی نیک کام کیتا نیک کام جس نے نیک کام کیتا تے رب نو نیک کام جڑا وے نا پسند آ گیا جس نے پسند آیا نا تے علاقے دے نبی نو رب نے آکھیا جاؤ فلانا بادشاہی انہیں نیکی کیتی ہے تے مینوں آ گئی ہے پسند جا کے میرا سلام بھی دے تے انہوں آخر رب آندے جو منگنے منگ لے میں تینوں عطا کر دینا منگنے منگ لے تینوں عطا کر دینا اچھا انہیں آکھیا اللہ کے دا نبی میرے اللہ اکبر کبیرہ بھاگ جاگ پہ نے تے رب دا سلام تے دعا قبول رب آندا منگ لے جو منگنی میں تینوں عطا کرنا تے انہیں منگیا والا کی یا اللہ مینوں 1000 بیٹا عطا کر دے 1000 بیٹا مینوں عطا کر دے تے یا اللہ سارے عبادت گزار ہون تے میں عبادت گزار ہوں رب نے 1000 بیٹا دیتا 1000 ان سارے جوان ہو گئے جس نے جوان ہوئے انہیں کی کرنا کہ ایک نو بنا شنگار کے جنگی سامان دے کے تے جہاد تے کر دینا جہاد تے کر دینا انہیں شہید ہو جانا اگلے مہینے دوجا کر دینا 1000 پتر تے 1000 مہینے 1000 پتر تے 1000 مہینے جہاد ہوندا رہیا آپ ہی کی کردا رات نو رب دی عبادت کردا تے سویرے روزہ رکھدا وے سویرے روزہ رکھدا اے معمولی گل تے نہیں اے میری تہاڈی واسطہ روک تے نہیں جنی کو مہنگائی اسی تے پچھلیاں تو جیڑا وے تنگ لگے پھرنے مالک نے پھر بھی ٹکر دا جیڑا وے نہ وعدہ کیتا بڑا رب دا کرم اس بندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے غلاماں نو جیڑا وے نا یہ گل پہ دس دے ارشاد فرماندے نے پہ تے غلام سن کے نہ اکھاں وچوں آنسو عرض کیتی سونیا کملی والیا مدینے دے لاڑیا اللہ اکبر کبیرہ 70 سال 80 سال 90 سال او دی تے اینی عمر تے 1000 پتر تے 1000 پتر نے جہاد کیتا سونیا پھر وہ اکھاں میٹ کے جنت ٹر گیا ساڈے تو پہلو ٹر گیا میرے رب نے وعدہ کیتا محبوبہ تیری امت تو پہلو جنت کوئی امت نہیں جائے گی تیری امت پہلو جنت جائے گی میں رب نے وعدہ کیتا ہے تو اس گلوں پریشان نہیں ہونا کہ بھائی وہ پہلو جنت ٹر جان دے تیری امت تو پہلو جنت کوئی نہیں جان دی اچھا غلامہ دے آنکھاں وچوں آنسو نبی رحمت للعالمین نبی دے رحمت للعالمین وما ارسلناک الا رحمت للعالمین رحمت للعالمین بھی ہوئے تے امتی روندے ہون تے او رب محبوب دی ہر ادا نو ویکھے جبریل پوچھتے صحیح میرے نبی دے غلاماں نو وجہ کی ہے جبریل آ گیا حضور کملی والیا گل کی ہے فرمایا اے گل دسی ہے تے جیڑا وے نا اے پریشان ہو گئے نے کہ ساڑھے تو اجر بھی وہ زیادہ لے گیا جنت بھی ٹر گیا پہلو مقام اونچا پا گیا اسی جیڑا وے پیچھے ہی رہ گئے اسی کی کریے رب تعالیٰ دی طرفوں پیغام آیا فرمایا جبریل اے سورت لے جا انا انزلناہ فی لیلۃ القدر لے جا سورت یا اللہ کی کراں
فرمایا میرے نبی دے غلاماں نو تسلی دے دے تے شفی دے دے جا کے پیار انہاں دے نال کر آکھ جدوں رمضان شریف آئے دا رمضان دی 27ویں رات ہوے دی اے سورت جڑی ہے کثرت دے نال پڑھ اے 2 نفل پڑھ او دی عبادت ایک پاسے تیری رات دی عبادت ایک پاسے او دے 1000 پتر 1000 مہینے انہاں جڑا وے عبادت کیتی ہے جہاد کیتا وے انہیں بڑی عبادت کی روزے رکھے نے اے ٹھیک ہے بڑی عزت والا وے بڑے احترام والا وے اے بڑے مرتبے والا وے اے بڑے مقدرہ والا وے اے بڑے پاگا والا وے جا کے میرے نبی دے امتیاں نو کہہ دے جیڑا ایک شکے میں 27ویں شب قدر دی رات نو جیڑا وے اے 2 نفل ادا کرے گا او دی عبادت ایک پاسے اے دے 2 نفل جڑا نے زیادہ رب ثواب عطا کر دے گا یہ دے 2 نفل اگے ٹور جان دے میں رحمت للعالمین ہاں رب فرماندا میں رؤوف الرحیم